میرے کو کتاب موجود ہے، برطانیہ دے مسلمانوں کی ایک تنظیم نے کتاب چھاپی ہے جہاں نام ہے اسلام آور چوائس، اسلام ہمارا انتخاب، اسلام ہمارا انتخاب۔ جڑے جڑے نو مسلمان نے اسلام قبول کیتا ہے نا یورپ وچ، وہ مسلمانوں کی ایک جماعت ہے جڑی انہوں نے اپروچ کر کے انہوں نے انٹرویو تے تصویراں وہ شائع کیتیاں نے اس کتاب وچ۔ بہت سارے نو مسلم نے جنہاں دی تصویراں تے انٹرویو بھی اساں اسلام کیوں قبول کیتا۔ سنو، ایک جرمنی دا ایک ڈاکٹر، جرمن دا ایک ڈاکٹر کلمہ پڑھ کے محمد عربی دا غلام بن گیا۔ جرمنی دا تو او لندن دی تنظیم نال ہی جرمنی ایک گھنٹے دی فلائٹ گئے، ڈاکٹر صاحب دا انٹرویو جا کے لیا کہ جناب تسی کلمہ پڑھ لیا، مسلمان ہو گئے، سانو بڑی خوشی ہوئی ہے تے اسی لندن تو آئے ہیں، ساڈی ایک تنظیم ہے تے اسی نو مسلماں دے انٹرویو شائع کرنے تے اسی تواڈے کول آئے ہیں پوچھن، نالے تواڈی زیارت کرن آئے ہیں، تسی ساڈے بھرا بن گئے ہو تے پوچھنے آیا کہ تساں اسلام کیوں قبول کیتا ہے، یعنی ریزن کی وجہ ہے، کس گل تو متاثر ہوئے۔ اور ڈاکٹر ہس کے کہنے لگا، آندا تانوں ویکھ کے اسلام قبول نہیں کیتا، تانوں ویکھ کے تے اگلا بھی تباہ ہو جاندا ہے، تانوں ویکھ کے کلمہ نہیں پڑھیا، تواڈے نبی محمد نو ویکھ کے کلمہ پڑھیا صلی اللہ علیہ وسلم۔ میں کہا تواڈے تے اعمال اینے تباہ ہو چکے ہیں کہ تسی تے اگلا ایمان بھی خطرے چ پا چھڑ دیو۔ انہاں آکھیا دس وستا آکھیا گل حق کے سچ، اسی پیڑے ہاں، ساڈے وچ خامیاں نے مننے، اسی پیڑے ہاں، پر رب دی قسم ساڈا رسول بڑا سچا ہے، اسی ناقص ہاں، ساڈا رسول کامل ہے، اسی پیڑے ہاں، ساڈا کملی والا بڑا چنگا ہے۔ واقعی ساڈے وچ خرابیاں نے، ساڈا رسول کامل ہے۔ اچھا تسی دسو رسول حضور دی کی گل تساں ویکھی؟ اور سنے ڈاکٹر صاحب کا جواب، ڈاکٹر کہندا میں اپنا کلینک بند کر کے جدوں گھر آیا تے میں گھر وچ دروازہ جدوں کھولیا تے میرے گیٹ دے اگے ایک پمفلٹ سی، چھوٹا سا بکلٹ پیا سی، اتنے رواج ہے کہ ایڈورٹائزمنٹاں جڑیاں نوں سٹ جاندے نے گھراں وچ بھی، گھر والا آئے تو پڑھے۔ ایک پمفلٹ پیا سی کوئی 15-16 صفحیاں دا، وہ میں جس نے چک کے ویکھیا نا تے او دے تے لکھیا سی دا سینگز آف پروفٹ محمد صلی اللہ علیہ وسلم، جدا ترجمہ ہے حضرت محمد کے ارشادات، حضرت محمد کے اقوال، ارشادات۔ ڈاکٹر کہندا ہے کہ مینوں خیال آیا کہ محمد یہ جڑا نام ہے دنیا دا 1/4 حصہ محمد دا کلمہ پڑھدا پیا ہے تے دنیا دی غالب 53 ملک نے جتھے محمد دا سکہ چلدا پیا تے آخر ایک شان والا ہے تے میں ویکھاں تے صحیح اے محمد کی کہندے نے۔ وہ کہندا ہے میں پمفلٹ چکیا تے میں ڈرائنگ روم وچ آ کے تے پردے چاڑ کے تے دروازہ بند کر کے تے کلیاں بہ کے نہ تے میں اس رسالے نو پڑھنا شروع کیتا۔ وہ کہندا ہے کہ وہ رسالہ جڑا ہے نا او وچ حضور دیاں چھوٹیاں چھوٹیاں حدیثاں، انہاں دا انگریزی ترجمہ سی حدیثاں دا، نبی پاک دیاں حدیثاں دا انگلش ٹرانسلیشن۔ وہ کہندا ہے کہ طہارت تے سارا رسالہ حدیثاں دا جڑا انتخاب سی اسی طہارت، پاکیزگی، نفاست۔ وہ کہندا میں پڑھنا شروع کیتا ہے۔ ڈاکٹر کہندا ہے میں جدوں ایک حدیث پڑھی پھر دوسری حدیث پڑھی، جوں جوں میں حدیثاں پڑھدا گیا میرے دل وچ محمد دی ہمدردی پیدا ہوندی چلی گئی، میرے دل وچ ہمدردی دا گوشہ پیدا ہو۔ میں دل وچ سوچیا اے بدعواں دا نبی، جاہلاں دا نبی، ان پڑھاں دا نبی 14 صدیاں پہلا پیدا ہویا جتھے پانی ہے ہی کوئی نہیں سی، پانی کوئی نہیں، او مکے شہر وچ پانی ہے ہی کوئی نہیں، ایک زمزم دا کھوہ سی۔ او نبی میں دیکھیا کہ ہر پلیت چیز نو حضرت محمد پاک پہ کر دے نے پانی دے نال۔ وہ کہنے میں غور کیتا کہ پانی، اے نبی آندا استنجا کرو تے پانی دے نال، استنجا پانی دے نال اتے وضو پانی دے نال اتے غسل بھی پانی دے نال تے پلیت برتن پاک کرنے نے وہ بھی پانی دے نال، پلیت کپڑے پاک کرنے نے وہ بھی پانی دے نال۔ میں محسوس کیتا ہر پلیت چیز نو حضرت محمد صلی اللہ علیہ وسلم پانی نال بے پاک کر دے۔ وہ کہندے پڑھتے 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 پھر ایک حدیث آئی
آندا میں پڑھ کے تے کم اٹھیا اس حدیث کا ترجمہ کہندا حدیث ایسی ان دمعۃ العاصی تطفی غضب الرب حضور دا ارشاد نبی پاک فرماندے نے میرے غلاماں جے جسم پلیت ہو جائے تے غسل کر لیں تو پاک ہو جائے گا جسم نہ پاک ہوے غسل کر لے وضو کر لے تے پانی تے قدرت نہیں تے تیمم کر لے پانی دے نال فرمایا استنجا بھی پانی دے نال اتے وضو بھی پانی دے نال تے غسل بھی پانی دے نال فرمایا تیرے جسم دی پلیتی دور ہو جائے گی تیرا لباس بھی پاک ہو جائے گا تیرے کپڑے بھی پاک ہو جائیں گے پاک پانی نال دھو لے پر نبی پاک نے فرمایا جسم پلیت ہو جائے کھوہ دے پانی نال پاک کر نہیں ٹیوب ویل دے پانی نال پاک کر نہیں سمندر دے پانی نال پاک کر نہیں نہراں سویاں دے پانیاں نال پاک کر نہیں پر جے تیری روح پلیت ہو گئی جے تیری روح پلیت ہو گئی جے تیری روح غلیظ ہو گئی جے تیری روح گندی ہو گئی اینو 7 سمندراں دا پانی بھی پاک نہیں کر سکدا روح اگر ناپاک ہو جائے کیوں جی روح بھی تو غلیظ ہوتی ہے نا حضور فرماندے نے جھوٹ حرام رزق جھوٹ غیبت اور گناہ کبیرہ دا ارتکاب انسان دی روح نو پلیت کر چھڑدا روح غلیظ ہو جاندی نبی پاک فرماندے نے کہ دل اتے سیاہی دے تبے جوں جوں گناہگار گناہ کردا او دا دل سیاہ ہوندا چلا جاندا فرمایا جے جسم پلیت ہو جائے غسل نل پاک ہو جاؤ گا پر جے روح پلیت ہو گئی انہوں کسے پانی نے پاک نہیں کرنا سمندراں دے پانی بھی ناکام نہیں دریاواں دے پانی نل پاک نہیں ہونا پر فرمایا غلاماں میں تیرا رسول ہاں میں جسم بھی پاک کرنا آیا میں تیری روح بھی پاک کرنے واسطے آیا ہاں میں طیب رسول ہاں منزہ رسول ہاں طاہر رسول ہاں میں خود بھی پاک ہاں میں اپنے اپلیتاں نو بھی پاک کرنا ہے جے تیری روح پلیت ہو جائے تے نہان دی ضرورت نہیں غسل کرن دی لوڑ نہیں سمندراں وچ نہان دی لوڑ نہیں فرمایا پاک کراں گا پانی نال پر سمندر دا پانی نہیں اکھ دا ندامت دا پانی آنسو گناہگار دا آنسو جدوں کلیاں بہ کے گناہگار کلیاں بہ کے کیوں جی کدی کدی وقت آوندا ہے نا خاص وقت جدوں دل پگل دے نے لیلۃ القدر تشریف لے آ رہی رمضان دا مہینہ میں دیکھیا لیلۃ القدر وچ شب قدر دیکھی دا نمازی نفل پڑھتے ہیں تے دعاواں جدوں مانگتے ہیں اپنے دھیانے لگے ہوندے نے تے اکھاں وچ آنسواں دیاں قطاراں وجیاں او جڑا خدا دے نبی پاک نے فرمایا جے تیری روح پلیت ہو گئی کلیاں بہ کے تنہائی وچ بہ کے اللہ دی بارگاہ وچ اپنے گناہاں نو حاضر کر کے اقبال جرم کر کے گناہاں نو تسلیم کر کے ندامت دا ایک اتھرو کٹ دے گا اللہ تیری پلیت روح نو بھی چٹی چادر وانگر پاک کر چھڑے گا او ڈاکٹر صاحب کہنے میں جدو حدیث پڑھی میں کہ محمد کتنے نباز رسول نے کہ جسم کھوہ دے پانی نال پہ پاک کر دیں تے روح نو اکھ دے پانی نال پہ پاک کر دیں وہ کہنے میرے دل بھی چیز قدر بھی گل بڑی نفسی گل ڈاکٹر کہنا پڑھ دیا پھر ایک حدیث آئی میں جس لئے وہ ترجمہ پڑھیا تے اللہ نے میرے دل دیاں کھڑکیاں محمد واسطے کھول چڑی میرے دل دے دریچے کھل گئے میرے دل وچ محمد دی محبت آ گئی میں اسلام قبول کر لے وہ حدیث پڑھ کے جناب وہ کیڑی حدیث سنو ترمذی دی حدیث یہ ترمذی شریف حضور فرماتے ہیں اگر تیرے برتن نو کتا پلیت کر جائے کتا کیوں جی ہوتا ہے نا تے ساڈے معاشرے چ بہت کیونکہ لوگوں نے گھراں چ اونجی کتے رکھ لے کتا تے ہن سوسائٹی دا فرد بن گیا ہے نا کچھ ہائی سوسائٹی ہائی اسی تے پینڈو لوگ نہ پینڈو تے ایڈے ایڈوانس اے گلبرگہ والے تے ماڈرن ٹاؤنا والے تے سیٹلٹ ٹاؤنا والے ایڈوانس انہاں دے گھر دا کتا فرد ہے گھر دا فرد ہے اور میرے والد صاحب دی فقاہی نظم ہے سلطان الواحدین فرماتے ہیں قدر انسانیت کی کیا جانے وہ جو کتوں سے پیار کرتے ہیں حسن کو آشکار کرتے ہیں عشق کو بے قرار کرتے ہیں قدر انسانیت کی کیا جانے وہ جو کتوں سے پیار کرتے ہیں
تو انہیں پھر سلطان الواحدین نے ایک لطیفہ وہ گھر وچ ملازم سی نا جڑا ملازم صاحب دا کتا مر گیا صاحب دا تو بڑا پیا روئے وہ مادام بھی پہ روئے تو صاحب بھی پہ روئے یعنی کی بڑا افسوس ہے ساڈا بڑا ڈیئر ڈاگ ڈیئر کتا مر گیا ہے وہ خان ساما سی نا وہ میم صاحب بہت وہ پہ پٹے لال وہ پٹے پہ نالے روئے دے نال پہ پٹے تو میم کہہ دی کہ تم ہمارا دکھ میں بڑا شریک ہوا ہم تمہارا تنخواہ بھی بڑھا دے گا ہمارے صدمے میں تم شریک ہو تو اتنا کیوں رویا تم میم صاحب گل لے روندا میں تاں پہ آواں کہ مینوں تساں بھانڈے دھوਣ تے رکھیا نا ادھے بھانڈے میں دھونا سا ادھے اے تو چھڑدا ہوندا سی چٹ کے ادھے اے چٹدا ہوندا سی تو مینوں دھونے نہیں سن پیندے تے میں پٹن تاں دیاں بھی ہن سارا کام مینوں کرنا پیا یہ بھی تہذیب ہے نا سنو میرے حضور نے فرمایا ہے سید عالم نے فرمایا جے کتا برتن پلیت کر جائے اینو کی پاک کرنا ہے ترمذی دی حدیث سے حضور نے فرمایا نرا پانی نہیں سرکار پہنے نے پہلا زمین تو پاک مٹی لو پاک مٹی لے کے برتن نو چنگی طرح مانجو مٹی نال پاک مٹی نال برتن نو مانجو پھر کلمہ پڑھ کے اتنے 3 مرتبہ پانی بہاؤ تے اللہ تعالیٰ پلیت برتن نو پاک فرما چھڑے یہ ترمذی شریف دی حدیث ہے وہ ڈاکٹر کہندا ہے کہ میں چونکہ ڈاکٹر سا تو میں کہ بھی یہ ہر گل دی کوئی ریزن ہونی چاہیے بھی حضرت محمد نے کدھر بھی مٹی دی قید نہیں لائی کتے نے کی جرم کیتا ہے کہ یہ نال مٹی دی قید ہے کہ پہلا مٹی نال مانجو اور ڈاکٹر کہندا ہے میں لیبارٹری وچ آیا میں کتے دا لعاب لے کے انہوں آلات نال ویکھیا تے مینوں دے جرمز او دے جراثیم نظر آئے میں او جراثیماں نوں برتن وچ پا کے تے زمین تو مٹی اٹھا کے جس لئے برتن وچ چھٹی تے پھر خوردبین نال جس لئے میں ویکھیا کہندا ہے میرے پیراں تھلیوں زمین نکل گئی میں ویکھیا کہ مٹی پان دی دیر سی کتے دے تمام جراثیم ہلاک ہو مر گئے جراثیم کتے دے جراثیم مٹی نے مار چھڑے اور ڈاکٹر کہندا ہے کہ میں مزید پھر جس لئے تحقیق کیتی تے میں اس نتیجے پہنچیا کہ کتے دے جراثیماں نوں نشادر ختم کر دی نشادر کتے دے جراثیم ختم کر دیں دی تے مٹی وچ نشادر ہوندی انہیں آکھیا 1400 سال پہلا رسول دا جڑا زمانہ سی وہ کوئی سائنٹیفک دور تے نہیں سی انہاں تے انہاں چیزاں دا علم نہیں سی نبی پاک نے حکم دے چھڑے کہ میرے حکم تے عمل کر دے جاؤ زمانہ آ کے آکھے گا محمد دی ہر سنت وچ حکمت موجود ہے زمانہ ثابت کرے گا وہ کہندا ہے کہ میرے دل وچ ہمدرد میں کہ سبحان اللہ اے واقعی حق رسول ہے اور 1400 سال پہلا محمد نو کتے دے جراثیمہ دا بھی علم سی مارن دے طریقے دا بھی علم سی تو کلمہ پڑھ کے مسلمان ہو آج بھی الحمدللہ دنیا میں جڑا اسلام پہ پھیل دا ہے اور میرے محمد دی صداقت نال پہ پھیل دا ہے صلی اللہ علیہ وسلم قرآن بھی اسلام پہ پھیلاندا ہے قرآن بھی زندہ قرآن والا بھی زندہ قرآن بھی موجود قرآن والا بھی موجود قرآن سینیاں وچ موجود ہے محمد دلاں وچ موجود محمد دلاں قرآن سینے وچ ہے محمد دل علامہ اقبال نے فرمایا نا در دل مسلم مقام مصطفیٰ آب روح ماز نام مصطفیٰ اقبال کہندے نے دنیا کہندی مدینے وچ رسول اقبال کہندا میں کہنا ہر مومن دے سینے وچ رسول رہندا